میرے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا ہے ایک بندہ ہے اونے نکاح کیتا ہے کی کیتا ہے ایدے اندر کئی لوگ شمار جے سن لو فرمایا ایک بندے نے نکاح کیتا ہے انہیں مہر قائم کر لے آئے تے مہر انہیں اپنی استطاعت تو زیادہ لکھا دیتا ہے وہ دین جو کہ 10,000 تے لکھواتا سو لکھ اس واسطے مرد جنہ حق مار دے سکتے اپنی طاقت دے مطابق لڑکی والیاں بھی مجبور کرنا چاہیے نہیں جنہ مرد حق مار دے سکتے انہاں لکھوائے بلکہ موقع تے حق مار ادا کرنا چاہیے ہن کئی لکھوا دیندے نے جناب اینا لکھ دیو وہ بھی دلوان نے اچھا دیواں گے دے ویکھی جائے اچھا دیواں گے تے ویکھی جائے گی اے بندہ 20 سال 30 سال 40 سال 50 سال جنی اللہ نے عمر دیتی ہے اے اپنی بیوی نال گزار دائے دن تے رات گزار دائے انہیں حق مار ادا نہیں کیتا دنیا تو چلا گیا حق مار انہیں اپنی بیوی نو ادا نہیں کیتا اے دنیا تو چلا گیا کیونکہ اس بات دا علم میاں نوے یا بیوی نوے تیسرے نو پتہ نہیں اور ہویا کیے حق مار ادا کرم تو بغیر یہ دنیا تو چلا گیا ہے میرے محبوب علیہ السلام نے فرمایا ہے قیامت نوے کھڑا ہوئے گا تے زانیاں دی صف دے اندر کھڑا ہوئے گا نکاح ہوم دے باوجود وجہ کیے انہیں حق مار ادا نہیں کیتا اے جناب قیامت والے دن زانیاں دی صف دے اندر کھڑا ہوئے گا اللہ اللہ اس واسطے ایتھے بھی انسان دی نیت بری ہے انسان مہر دا چورے لکھوا دیندے لیکن ادا نہیں کردہ تے لکھوان والے بھی مجبور کر دینے جناب 5 لاکھ لکھو 10 لاکھ لکھو اے لکھو وہ مجبور کر دینے تے وہ بھی پھر آندہ جناب چل ٹھیک ہے پھر ایویں تے ایویں ہی سے تے بیڑا اپنا گرک ہو جاندہ بیڑا اپنا گرک ہو جاندہ ساری زندگی مار ادا نہیں کر سکتا قیامت نو زانیاں دی صف دے اندر کھڑا ہوئے گا اس واسطے یارو ایسا عمل کرو جڑا عطا کر سکتے ہو ایسا فعل کرو جڑا تواڈی طاقت دے مطابق ہوئے اللہ فرماتے نے میں اپنے بندے تے او دی طاقت تو زیادہ پار